وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب. سبحان اللہ. وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون. سبحان اللہ. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. سبحان اللہ. بے خبر سبحان بے خبر غافل نہ بن. سبحان اللہ. اپنا ٹھکانہ یاد کر. سبحان اللہ. بے خبر غافل نہ بن. اپنا ٹھکانہ یاد کر. بے خبر غافل نہ بن. اپنا ٹھکانہ یاد کر. بے خبر غافل نہ بن. اپنا ٹھکانہ یاد کر. نام ماہی دے جو گزر آؤ او زمانہ یاد کر. یاد کر نام ماہی دے
یاد کر عالم لاہوت والا وعدہ پورا اللہ ماشاء اللہ درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مرتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نادخانہ نشیب لسان بانی محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل عشق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہر بنس پورا لاہور داتا دی نگری دے اندر انکات پذیر مکی مدنی نات کاؤنسل دے تمام اراکین میں شکر گزارا جنہوں نے اس متحر مقدس پاکیزہ محفل دے بینوں مراپا بابلو مل بیٹھ کے اللہ حضرت محبوب کریم علیہ السلام دے ذکر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہاں ناتا دا صدقہ جنہی کملی والے آقا علیہ السلام نے سیدنا صدیق اکبر دے نال غار سور چ گزاریا سبحان اللہ اور صدقہ انہاں ناتا دا جنہی سید عالم صلی اللہ علیہ وسلم نے غار حراج گزاریا سبحان اللہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے نقیب ملت اسلامیہ برادر مکرم و محترم عزیزم جناب محمد بابر ہارونی صاحب میاں صاحب نے آپ احباب نے اپنی نقابت دل پذیر محدود فرمایا نبی پاک دے نطق دا صدقہ اللہ سارے تمام دے نطق اچ مزید برکات نصیب فرمائے اللہ حضور دی عزت دا صدقہ دنیا قبر و حشر میں عزت عطا فرمائے قرب و جوار دے تمام علاقے ہوں آپ احباب جوک تب جو تشریف لکھے آئے ہو انتہائی موجود و محترم جناب محترم المقام عاشق رسول چودھری صلاح الدین صاحب بار کونسل لاہور تو تشریف لکھے آئے میرے عزیز جناب بھائی محمد فیاض صاحب چوبیہ محمد بخشتو جناب محمد وقاص صاحب اپنی پوری ٹیم دے اندر تشریف لکھے آئے میں ایک دا تذکرہ کرا تو بے شمار سارے نام نے اللہ سارے دورہ قبول فرمائے آمین میاں بابر ہارونی صاحب نے میرے متعلق جو بھی فرمایا وہ انہاں دا حسن ظن ہے اللہ کریم موجودہ ہو جاؤں جس طرح دا تُسی سمجھ دے اللہ پاک سبحان اللہ سبحان اللہ منوں کو پوچھے تیری اوقات کی ہے تو میں کہوں گا کہ خاص خاص جتنا قدر نہ دیا سبحان اللہ تو میرے صاحب لوگ بڑی آئیا میں گلیاں دا روڑا کوڑا میں چڑھایا سبحان اللہ وہ بابا فرید نے آکھیا سی کالے میڈے کپڑے تے کالا میڈا بیس من پریا نال پاپا لوگا کھندر ویش توڑی شکر گزار میں توڑا کہ تسی محبت فرما دیو اللہ تبارک و تعالی جوانیاں لوگ بے داغ تے پکیزہ رکھے آمین آمین منتظمین محفل نے آج میرے دماغ عنوان لگایا موت کا منظر اور آخر تے فرمائش حضرت داہیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ بھی سنائے تو میں اپنے عنوان دے تحت قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا میرے قریب دے جوڑے دی خیرات ہے کہ میں گھروں کا دے تیاری کر کے تقریر واسطے نہیں آیا جو ممبر تے بیٹھ کے پوچھ لینا ہاں بھائی کی سن رہے ہیں انتظامیہ جو کہہ دیئے سائیں جو عطا فرما دیتے ہیں وہ بیان کر دیتے انٹرنیٹ پڑھیا الحمدللہ اللہ زاری ہر موضوع دے ہزارہ دی تقریر تعداد دی تقریر میری موجود ہے موت کا منظر ساڑھے معاشرے کی ضرورت بھی ہے کہ اس منظر اور موت دے بھاگلوں اور موت دے بیان بار بار اسی اپنے نوجوان طبقے تک پہنچا دیں گے میں انشاءاللہ نظیر موت دے منظر دے
بیان کرنا ہے ویسے تو بے شمار اس موضوع سے بھی میرے انٹرنیٹ پہ موجود ہے مگر میں کوشش کرنی ہے کہ میں مفہوم ذوق کے مطابق گفتگو عرض کروں موت ایک اٹل حقیقت ہے جڑے اللہ کو نہیں مانتے موت کو نہیں مانتے بے شک اللہ ہے ارشاد فرمایا الموت جسر موت ایک پل دا نام ہے اسی دنیا دار جی میں نہر یا دریا دے ایک پل بنا دے لیا اس واسطے کہ دونوں کنارے تے جڑے لوگ بستے نے انہاں دا رابطہ ہو جائے ارشاد فرمایا الموت جسر یوصل الحبیب الی الحبیب موت بھی ایک پل دا نام ہے جدو ایک مومن اس موت دے پل تو گزر دے پھر این سمجھو کہ جی میں طالب تے مطلوب دی محب تے محبوب دی عاشق تے معشوق دی خالق تے مخلوق دی ملاقات کرا دے سبحان اللہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الموت تحفۃ المؤمن فرمایا موت مومن واسطے ایک تحفہ ہے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید اندر اللہ نے جدو موت زندگی تک اٹھا ذکر فرمایا تو اللہ نے ارشاد فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ نے موت زندگی دا جدو کٹھیا ذکر قرآن جو فرمایا کہ رب نے موت دا ذکر پہلے فرمایا تو زندگی دا ذکر بعد فرمایا تاکہ انسان کو اپنی موت ہر لمحہ یاد رہے نبی کریم علیہ السلام کو حضرت عائشہ صدیقہ عتیقہ عفیفہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے عرض کی تھی کملی والے ماشاء دے میدان چکے وہ بھی ہوئے گا کہ جنہا دنیا میں تو شہادتی موت حاصل نہ کر سکیا مگر قیامت والے دن وہ زمرہ شہداء وچ ہوئے وہ شہیداں سے شمار ہوئے نبی کریم نے فرمایا عائشہ جڑا روزانہ 20 بار اپنی موت نے یاد کرے قیامت میں شہیداں دی صفحہ چ کھڑوتا ہوگا موت سانو ہر لمحہ یاد کر دی یہ ساڈے کول وقت نہیں کہ اسی موت نو یاد کریں گرامی قدر حضرات نبی پاک نے فرمایا جڑا 20 بار روزانہ موت یاد کرے وہ قیامت میں زمرہ شہداء چ کھڑا ہوگا سبحان اللہ اللہ نے قرآن مجید فرقان حمید اندر متعدد آیات بینات جب بار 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 انسان کو موت یاد کرایا میں اس سے واسطے کی کلام پڑھیا کہ بے خبر غافل نبر اپنا ٹھکانہ یاد کرایا سبحان اللہ اس دنیا تو آمد تو پہلے کو اور دنیا بچ بھی سائے پھر نال واہی دے جو گزریا وہ زمانہ یاد کرایا سبحان اللہ کر کے وعدہ بھول گیا ہے نال اپنے محبوب دے سبحان اللہ وہ الستو بربکم والا وعدہ پرانا یاد کرایا سبحان اللہ آئیے حرمت دونوں موت متعلق اصل یہ موضوع فکر آخرت موت نہ لو بد کے کسی نے بزرگ نے پوچھا سی بابا جی انہوں کو نصیحت کرو آپ نے فرمایا کہ جنازہ پڑھے کتنی بڑے پڑھے نے جنازہ کا جو بیٹھے نا بڑے جنازے زندگی پڑھے فرمایا موت نہ لو بڑی تے جنازے نہ لو بڑی نصیحت ہی کرو جنازہ پڑھ کے تینوں کے جان والا اشارہ دے کے جا رہے ہیں میں چلے آن تیاری کر کے رکھے جے خود تو ہڑے جو کسی دی باری سبحان اللہ وال کالیوں چٹے ہو گئے پر آج تک کدے موت یقین نہیں آیا جنہوں نے پوچھ لگو انہوں نے یقین ہے میں مر جانا ہے مگر اپنے آپ کو یقین نہیں دلا رہا وہ یہ سمجھتا ہے میں مر گیا کہ میرے بعد ایک کائنات نظام کی میں چلے گا آج تے بچے چھوٹے چھوٹے ہیں آج تے بینک بیلنس بھی تھوڑا ہے آج تے میرا فلان کام کرنے والا بھی رہتا ہے میں مر گیا تو یہ سارا کچھ کون کرے گا میں آج تے نہیں نہ مرنا آج تے نہیں نہ مرنا آج تے ویلا نہیں آئے گا جنازہ کا ایک قریبی قبرستان بھی ہوئے گا یقین بے شک چکر ایک لگا کے دیکھا جی ایتھے ماما دے کئی لکھا لاکھ لیٹے جنہوں نے یقین ہی نہیں سی کہ میں مر جانا قبرستان بڑے بڑے ہونا نال جنہوں نے یقین ہی نہیں سی میں مر جانا موت نہ بڑی نصیحت کوئی نہیں جنازے نہ بڑی نصیحت کوئی نہیں قرآن مجید اللہ کی میں موت کا ذکر فرما رہا پڑھا قرآن سبحان اللہ سبحان اللہ
الحمدللہ خطیب وہ ہوندہ جڑا نال طبیب بھی ہوئے میں نبض دے ہاتھ رکھ کے بولنا ہے سبحان اللہ جو دوائی انشاءاللہ توڑی نبض آکھے گی وہ دے کے جانی بابا رنونی صاحب میرے چھوٹے پیر نے اللہ تعالیٰ انہوں نے نیک تے صالح اولاد مدینہ نصیب فرمائے میں انہوں نے پیارے ایویں نہ بڑی محبت فرماتے ہیں انہاں دا محلہ ہے انہاں دا علاقہ ہے تے میں سیال خون ہوا تے میں جڑا جملہ بولنا کہ بھائی تسی سبحان اللہ نہ بولی انہاں لاہوریاں جا کے لاہور لاما دینا کہ اسی صاحب لاہوریوں کو بڑی سبحان اللہ کروا دینے پر سیال کوٹ یہ نہیں بول دے پر اج لاہور چ میں یہ کہنا ہے کہ جی سیال کوٹ پتہ لگ گیا نا کہ لاہوریے بھی نہیں بول دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ تسا کوئی نہیں چکے سیانے تسی بڑے ہوتے حول علماء بھی سیانا ہو گئے مجھے پتہ جو تسا کوئی نہیں لائے ہاتھ چوکے اپنا بھی تے نال دے دا بھی تو اچھا بولو سبحان اللہ اسٹیج والے دا دھیان رکھا جے ذرا ایک اکثر روگ مار جاتے ہیں کام ویلو حضور نے سارے تو اچھا بٹھایا تھوڑا حق بھی باندھا تسی سارے تو اچھا بولو سبحان اللہ ہاتھ جڑا نہیں چکتا نال دا بندہ تھوڑا جو سہارا کرو دا ہاتھ پکڑ کے اچھا کرو تو بولو سبحان اللہ داتا صاحب دے روزے گنبد دا بوسا لے کے آواز جاوے مدینے گنبد خضرا اوتھے بوسا لے کے آکھے میں اکھی ویکھ کے آئیاں کمری والیا ادھی رات و رات ڈھل گئی ہے تیرے غلام مجھے بھی تیریاں راواں پہ اڑی دے سبحان اللہ سنیے قرآن اللہ کی رضا فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام کچھ نہیں رہے گا تیرے پار رب دی عزت جلال تے او دی وجاہت باقی رہ جائے گی اور اللہ کے عرض کریے یا اللہ میں مر جاواں تے تو رہے باقی تے جے کدے میرا دل کرے میں بھی رہواں دیکھو نا اللہ نے فرمایا انہ هو السمیع البصیر فرمایا رب سندا بھی ہے تے ویکھدا بھی ہے وہ آپ بھی سنتا ہے سانو بھی انہیں سنن والا بنایا آپ بھی ویکھدا سانو بھی ویکھن والا بنایا وہ دیا قدرتاں دا ظہور میرے تے تہاڈے وجود وچ تو او دی صفتیں ویکھدا ہے ساڈی صفتیں اسی بھی ویکھنے آ یہ بکھری گل ہے کہ میاں صاحب نے فرمایا کنا باجو سننے والا تے تکدا ہے بن نینا سبحان اللہ زبان کلام کرے تا نہ اس بھائیاں بہنا اسی کننا نال سننے ہو بغیر کننا دے سن دے اسی اکھیاں نال ویکھ لے ہو بغیر اکھیاں دے ویکھدا سی زبان نہ بولے ہو بغیر زبان دے بول دے حالانکہ مقابلہ نہیں پر اللہ دی قدرت دا جمال تے مظہر انسان ہے انہیں اپنی قدرت انسان سے وجود اندر رکھ دیا عرض کی تھی تو سننے سانو بھی سنن والا بنا تو ویکھنے سانو بھی ویکھن والا بنائے کہ تو روے باقی تے میں جمع مار دے کدے میرا بھی دل کرے میں بھی باقی رہوں اللہ نے
فرمایا اے دا بھی کلیہ رکھے ہے اے دا بھی کلیہ موجود ہے یا اللہ او کیڑا سناوا قرآن کاش تو سبحان اللہ بول دے میں سنائی دینا اللہ نے رضا فرمایا من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة اللہ نے رضا فرمایا جڑا نیک عمل کرے ہمیں مرد ہوے ہمیں عورت ہوے اللہ نے فرمایا فلنحيينه حياة طيبة اللہ فرمایا میرا سارے مٹ جانے قبر جو آواز آوے گی نام فقیر دینا دا باہو قبر جنا دی قبرہ بھی جو دیا جاؤ دادا صاحب جا کے بیخ لو کچھ دنیا تے ڈر دے پھر دے مر دے کچھ زمین تے نیچے بھی کیوں دے جنا دی یاری ہو دینے لگ جے پھر مرن تے نہیں نہ دینا سبحان اللہ کہنے والی صلی اللہ علیہ وسلم اپنے صحابی دے نال جا رہے تھے اچانک موڑے تے ہاتھ رکھے کندے تے ہاتھ رکھ کے نبی پاک نے فرمایا میرے غلامہ دنیا تے انج وسی جویں کوئی مسافر وسدا ہے ہائے ہائے اپنا کو پکا ٹھکانہ نہ جان لے ایک دن نبی کریم علیہ السلام صحابہ نہ کسی سفر تے جا رہے تے رستے دے اندر دیکھا ایک بکری دا مردہ بچہ تے کان کٹے ہوئے بکری دا مردہ بچہ تے کان کٹے عیب والا حالانکہ کان کٹے اور یا عیب دار جانور تے قربانی نہیں لگدا پاویں زندہ بھی ہوئے بکری دا مردہ بچہ تے کان کٹے ہوئے نبی پاک صحابہ دے نال رک گئے حضور نے فرمایا صحابہ کوئی ہے جڑا اینو خرید لے ہائے ہائے عرض کی تھی کملی والے کو بے وقوف ہی خریدے گا بکری دا بچہ ہے بھی مردہ کان بھی کٹے ہے بھی عیب والا یہ تو زندہ بھی ہوتا تے کچھ نہیں سے خریدنا کیونکہ عیب والا قربانی نہیں لگدا میرے نبی نے فرمایا جڑا اینو خریدے او بے وقوف ہے تے جڑا آخرت کے بدلے دنیا خرید لے اودنا بڑا بے وقوف کون ہے سبحان اللہ میرے نبی نے فرمایا رب دی قدرت دی نگاہ دے اندر اس پوری کائنات دی اوقات اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں سبحان اللہ جڑی دنیا نو سجائی پھرنے آ جڑا خیال ہوندا کہ میں مرنا نہیں میں کہیں مار سکتا مائی آگئی اللہ کے نبی حضرت نوح علیہ السلام دی مار گئے سبحان اللہ سبحان اللہ عرض کر دیئے نبی اللہ کا دعا کرو نا میں کو لمبی زندگی والا پتر دے لے فرمایا اماں تیرا پتر کوئی نہیں مائی کہہ لگی پتر بڑے نے پر کوئی 100 سال دا مر جاندہ ہے کوئی 200 سال دا مر جاندہ ہے کوئی 300 سال دا مر جاندہ ہے تے چھوٹی چھوٹی عمریں ہی مر جاندے ہیں سبحان اللہ دعا کرو رب لمبی عمر والا دے کیونکہ اس دور دے اندر عمرہ بڑی لمبی ہوئی حضرت نوح علیہ السلام نے 950 سال صرف تبلیغ فرمائی ہے 950 سال صرف تبلیغ ہے مائی نے عرض کی تھی چھوٹی چھوٹی عمر دے بچے فوت ہو جاتے ہیں دعا کرو رب کوئی لمبی زندگی والا دے لے حضرت نوح علیہ السلام فرمان لگے اماں تیرے تے بچے 100 200 300 سال دے کے مر جاتے رہنا تے قرب قیامت اندر ایک امت آوے گی انہاں دی عمرہ 60 سال 65 سال ہونی ہے بس 70 سال تک تے کوئی مقدرہ والے جائے گا مائی بڑی حیرت نہ ویکھے حضرت نوح علیہ السلام اج جملہ ذرا دل دی تختی پہ نوٹ کر کے لا جائے نہ فکر آخرت دے نال موت دا منظر کرنا ہے مائی کہہ لگی نبی اللہ ایڈی چھوٹی عمر بیٹھ جو کھلو کے تماشے بیکھی دینے بلاد بیٹھ کے سنی دینے نعرہ تکبیر یا تو ساتھی نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت اب کوئی بندہ سٹیج پہ اگر ہلجل کرے گا تو مہربانی شکریہ میں کوئی پیغام دینا نہ بھائی میں چاہنا تو اسی دل دے کر کھول کے سن کے لو مائی کہہ لگی نبی اللہ انڈیا چھوٹی عمرہ ہونا گھر تے نہیں نہ بنانے گھر تے نہیں بنانے
اللہ دے نبی نے فرمایا بھائی تو نے ہونا گھر نہیں بنانے انہیں ایڈیاں اچھیاں کوٹھیاں بنانیاں تسا ہزار سال والے بھی انہیں کوٹھیاں نہیں بنانیاں مائی نے دعا بھی نہ کرائی تے ٹر پئی اللہ دے نبی نو فرمان لگے اماں کتھے جا رہی ہے کہ مائی مڑ کے کہنے لگی نبی اللہ یہ میں نو پتہ چل جائے میری عمر اتنی چھوٹی ساری ہے نہ ساری زندگی کو سجدے چ گزار سبحان اللہ میں نو پتہ لگ جائے میری زندگی اتنی چھوٹی ہے میں تو ساری زندگی ایک سجدے چ گزار رہا ہوں اسی جڑے 60-65 والی عمر والے اسی سمجھتے ہیں میں مرنا ہی نہیں سانو تے موت نہیں آئی اسی یہ سمجھتے ہیں پیرے باغ نے چھوڑ کے رکھ دیتا میں نو کہتے ہیں چلنا پیرے باغ دے دربار میں نہیں میری مرضی والا سبحان اللہ عارفہ دے سلطان نے فرمایا حسن دیکھے نعرہ تکبیر ایک ہاتھ چکے نعرہ تکبیر محمد دے دوئے ہاتھ اٹھا کے بلند آواز نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاج نعرہ ختم نبوت نعرہ سلطانیہ میرے باہو فرماتے نے حسن دے کے رون لے ہوئی ایٹا کھاٹے نہ سودا حسن دے کے رون لے ہوئی تینو دتا کس دلاسا ہو عمر بندی دی انج بہانی جویں پانی ویچ بتاسا پانی دے ویچ جب چینی گھول گئے تے پتہ لگ رہا کیڑے ویلے کھل گئے اتنی جلدی پانی ویچ چینی نہیں کھول دی جتنی جلدی تیری سانساں زندگی گزار دیتے کسی ویلے کھڑی دی سوئی وال غور کر کے ٹک ٹک دی آواز ہونے آ جائے سوئی دی ٹک ٹک نہیں یہ تیری زندگی دے لمحے پہ گزر دے یہ اپنی زندگی دا تجربہ کر کے دیکھنا ہے تو سویرے دریائے ناوی دے جا کے پل تے بیٹھ جائے جے کسی نہر دے پل تے بیٹھ کے وہ جڑا پانی پل دے نیچے تو گزردا ہے نا انہوں اپنی زندگی دے لمحے تصور کرے آجے تے غور کرے آجے جڑا پانی پل دے نیچے تو ایک بار گزر جاوے کدے مڑ واپس آیا اجرا تیرے سامن دا موقع پہ چل رہا ہے امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں جب انسان سانس اندر لے کے جاتا ہے نا تے اندر والے فرشتے پوچھتے ہیں ربا اجازت ہوئے تے سانس باہر جان اجازت مل دی ہے تے سانس باہر آتا ہے پھر اندر باہر والے پوچھتے ہیں اجازت ہوئے تے سانس اندر جامن لگے او دے ایک ہاں تے نہ تے تیری زندگی ٹھیک آجڑی زندگی پہ بڑا بات ہے نا نوجوانوں موت کے ہر ویلے انسان کے سر پہ پھونک دیئے نوجوانوں جگہ ویلے کسی نے مرندہ ویلا یاؤں ہے حدیث باقی جاؤں اسرائیل دروازے دیا آ جاتا ہے یہ بھی گل میری غور نہ سنے دے صوفیاء فرما دے جدو کلیاں بیٹھیا کدے کدے دل گھبرا جائے جدو کلیاں بیٹھیا کدے کدے بندے دا دل گھبرا جائے صوفیاء فرما دے اس ویلے سمجھیا کرو اس ویلے اسرائیل میرے والے بیٹھے آئے اسرائیل ساری کائنات میں تجھے پیا بے خجائے جویں کھان والے ایک پلیٹ دے درمیان گرد گرد بیٹھ جانے جدا دل کرے
غلام خریدیا غلام نو خرید کے گھر لے کے فرماون لگے میں تینوں اس واسطے خرید کے لے کے آیا میں عمر فاروق جدو صبح اٹھیا کرا تے مینوں موت یاد کرا دیا میرے سامنے کھلو کے آکھیا کر عمر فیصلے سوچ کے کری موت یاد رکھی سانو موت یاد نہیں نہ آتی اللہ کے نبی عیسیٰ علیہ السلام ایک دن سارے راہ گزر رہے تھے راہ بچ ایک اونٹ وہ اونٹ دیوانہ ہو گیا پاگل ہو گیا لوگوں نے مار رہے ہیں لوگوں کے قریب نہیں جا رہے لوگ دور دور ہٹ کے حضرت عیسیٰ گزرنے لگے عرض کی تھی حضور نہ گزریا جی سارے نو مار دے حضور دے قریب نہ جایا جی آپ نے فرمایا ٹھہر جو میں نے دن ایک غلط کر لگے ہو سبحان اللہ سبحان اللہ قریب جا کے نہ حضرت عیسیٰ دے کان دے نال اپنے لب مبارک لگائے تھے پتہ نہیں کی آکھیا کہ وہ چپ کر کے بیٹھ گیا اس دن تو بعد کدے بولے ہی سبحان اللہ کسی نے پوچھا حضور اونٹ دے کان چ کی فرمایا سی آپ فرماتے ہیں انہوں کچھ نہیں آکھیا بس اتنا ہی پوچھا سی تینوں موت یاد نہیں اللہ تینوں موت یاد نہیں جدو کوئی انسان مسکراتا ہے تو اسرائیل دے چہرے والے دیکھ کے کہندا تینوں موت یاد نہیں تینوں موت یاد نہیں تو ہنستے ہیں انسان بازار وچ پھردا ہوندا تے ادھر فرشتے اودی موت دی تیاری کردے ہوندے انسان خریداری کردا ہوندا تے موت دے فرشتے سر تے پہنچ گئے حضرت عمر فاروق غلام نو خرید کے گھر لے آ کے فرمایا میں صبح اٹھا میں موت یاد کرایا کر غلام نے سویرے اٹھنا تے عرض کرنی حضور موت یاد ہے فرمانا یاد ہے عرصہ رات گزر گئے انہیں روزانہ موت یاد کرانی آپ نے فرمانا یاد ہے ایک دن غلام نے عرض کی تھی حضور موت یاد ہے فرمایا موت یاد ہے پر تو آزاد ہے اج تو بات تینوں آزادی اور رون لگ گیا حضور کو غلطی کوئی گناہ کو اتاتی ہوئی میں نے کیوں آزادی دے رہے ہو فرمایا تیری لوڑ نہیں نہ رہی انہیں عرض کی تھی حضور میں ٹر گیا تے موت کون یاد کرائے گا میں نے نہ آزاد کرو میں نے جاگ دیاں آزادیاں نہ تیرے بوئے دی غلامی چاہیے سبحان اللہ سبحان اللہ میں کی کرنا سونیا غلامی آزادیاں فرمایا ہوں تیری لوڑ نہیں عرض کی تھی حضور میں ٹر گیا تے موت کون یاد کرائے گا تڑپ جاؤ گے سن کے حضرت عمر فاروق نے اس ویلے اپنی داڑھی وچ ایک سفید وال پکڑیا سبحان اللہ فرمایا اج سویرے آئینہ ویکھیا سی تے داڑھی وچ چٹا وال آ گیا تیری لوڑ نہیں جدو چٹا وال ویکھا کراں گا پہ موت یاد آ جائے سبحان اللہ سبحان اللہ ساری داڑھی چٹی ہوگی موت دا یقین نہیں آیا سبحان اللہ ایک وال چٹا آیا سبحان اللہ موت نیڑے نظری آ گئی ایک وال چٹا ہے وہ جوانوں وہ جڑے اپنے کپڑے نو وٹ نہیں سنا پہن دے وہ جڑے ہر ویلے صورت نو سوار کے رکھتے سے جنہوں نے کدے روح سوارن دا خیال نہیں ہے جڑی ہمیشہ رکھتے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کے گزر رہے تھے نال بابا گرو نانک سکھا ممکن ہے کسی نے میری گلت اختلاف ہوئے کہ دونوں بزرگان دے دین دا حضرت بابا فرید دا تے سکھا دے بابا گرو نانک دا وقت زمانہ تاریخ دس دیئے کہ ایک نہیں ہے مگر چونکہ کتابہ جمع پڑھے ہیں مگر جو بھی بزرگ سن اساں گل مقصد دی لڑی ہے بے شک رستے چ ویکھا کہ ایک کھوپڑی انسان دی تو دے اکھ وچ پرندے چجا پہ مار دے پاک پتن دا دولہ بابا فرید کول بیٹھ کے روئی جا رہے رو جائی بابے نے پوچھا حضور روندے کیوں فرمایا تینوں پتہ کھوپڑی کی دیئے حضور کی دیئے فرمایا ایک بادشاہ دی بیٹی تے بڑی بہت نازم والی شہزادی سے ایک دن ایدی اکھ وچ سرما ڈال دیا نوکرانی کو اکھ چب گئی انہیں اپنے ابو نو کہہ کے نا بادشاہ نو تے نوکرانی مروا دیتی فرمایا تے اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی اج اکھ وچ پرندے چنجا پہ مار دے توڑن والا ہی کوئی اج جڑے جسم نو بڑا سنبھال کے رکھتا جنہوں روح سنبھالت دا کدے خیال نہیں آیا نوجوانوں پر جدو یا آخری میں لائے آ جاندے نوجوانوں جدو ڈاکٹر بلائے جاندے حکیم بلاؤ لے جاندے جبزہ پھڑیاں ڈاکٹر لے جاندے جدو حکیم سر پھیر کے کہتے بچہ دی امید کوئی نہیں جدو ڈاکٹر کہتے گھر لے جاؤ خدمت کرو نوجوانوں جو کدے ماں والا بے خدے
जथे ने खैबर टुट गए तो 2 डट हो गया सी फिर जदों हजूर पर नारा बजा थी ना चलदा समुद्र सी क्यों ने भी रास्ता छड़ दिता ही और फिर बड़ी लिखी गल है कि हिंदू खतरी सिख अजे गैर कौम दे बंदे हैं वो अपनी जबानी खुद कहंदे जदों हजरत अली दा नारा वजदा ही ना पर जद मेरा दिशकना वजदा सी वो साडे हत्थां बंदूकां घुट के फड़ियां गईयां हैं वो थल्ले डिग पैंदियां सन ते जिस तरह तुसीं मारदे रहे सुस्ती ना इस तरह देखदे वे मौजूद घुट के फड़ लेंगे और पिछों नारा तुसीं भी मारो ते मैं भी तुहाडे नाल आ बैरी वाली सारी ये जज पर इश्क ना मारोगे ऊंची तो ऊंची आवाज ना फिर मैं तुहानू मुबारकबाद दियाँगा थैंक यू वेरी मच यार सुस्ती ना के मेरे बगैर नारा मारना जे नारा तकबीर अल्लाह लगे सुनियो तेरे जज्बा है नारे लो सुभान अल्लाह नारा रिसालत नारा आशिक बोल के कहंदे जान पर पैदा किए सुभान अल्लाह अल्लाह तेरी वफा के जान पर पैदा किए तेरी वफा के वास्ते चांद सूरज और सितारे ज़िया के वास्ते और चांद सूरज और सितारे ज़िया के वास्ते सब जहां तेरे लिए और तू खुदा के सारी कायनात तेरे लिए बनाई पर तेनू अपनी मार्फत लिए बनाई ऐसा नहीं समझा सी दुनिया दे बस खावन पीवन ते मौज करना गाफिल हो गए मौला अली मुर्तजा शेर खुदा हैदर कतार रज़ी अल्लाह तआला ने एक दिन कब्रिस्तान से गुजरे थे आपने फरमाया अस्सलामु अलैकुम या अहलल कुबूर कब्र जो आवाज आई मौला अली वालेकुम अस्सलाम शेर खुदा फरमावन लगे कब्र वालियो अपना हाल तुसा मैनू सुनाना है कि तुहाडे पिछलियां दा हाल तुहानू मैं सुनाऊं सुभान अल्लाह कब्र जो आवाज ही सोनिया जदों ते कब्र च आया किसे हाल पूछे ही नहीं तुसा पूछ ले थे पहले असी अपना सुना सुभान अल्लाह तेरी मिल्लत दे नौजवानों तख्ती लिख दे सुनो स्कूल विच तख्ती जदों अगले दिन लिखी दी थी ते पहले पिछले दिन वाला सबक मिटा के ते फिर ओदे ते गाची मल के फिर उन्हें सुखा के फिर नवा सबक लिखे जांदा आज अपने दिल दी तख्ती पे ना नवा सबक लिख के जाओ सुभान अल्लाह सुबह जदों मस्जिद च अजान होवे ना ते तू फजर दी नमाज बा जमात पढ़े ते मोहल्ले वाले पूछन पुत्र तेनू की होया सुभान अल्लाह ते कहे मेनू कुछ हो गया सुभान अल्लाह मेनू फिक्र आखिरत लग गई सुभान अल्लाह मैं जाना है वेला थोड़ा सफर दूर दा सामान कोई नहीं सुभान अल्लाह मैं सियालकोट तो लाहौर आवा ते मैं एक सूट नाल लेके आवांगा तुसी सियालकोट जाओ एक सूट नाल लेके जाओ कराची 2-4 दिन दा रहना पै जाए ब्रीफ केस तैयार करके खड़ने आ सफर ते जाना है किसी चीज की जरूरत पै जानी एडे लंबे सफर ते जाना तू सामान तैयार नहीं कीता हाय हाय अल्लाह सामान ही नहीं तैयार किया कदे तैयारी की ही नहीं अल्लाह रात अंधेरी ते राह ना जाना ते दूर सजन दा डेरा सुभान अल्लाह माशाअल्लाह भी तो तैयारी भी कोई नहीं तो की थी मौला अली फरमा दे मैनू कब्र च आवाज आई मौला अली जिस दिन दे कब्र च आए किसे हाल पूछिया ही नहीं कब्र च आवाज आई मौला अली जदों बच्चे दफन करके चले गए थोड़ी देर दे बाद
नारे रिसालत, नारे रिसालत। आफात के जीने की तरफ कर देना, आफात के जीने की तरफ कर देना, अनवार के बहते हुए सफीने की तरफ कर देना। जब निकलने लगे मेरी नब्ज़े हयात तो ऐ लोगों रुख मेरा मदीने की तरफ कर देना, रुख मेरा मदीने की तरफ कर देना। नारे रिसालत। मौत याद रखो, हिकमत दिन मर जाना। अल्लाह फरमाता वमा हाज़िहिल हयातुद दुनिया इल्ला लहवुन व लईब। अल्लाह फरमाता है दुनिया की जिंदगी नहीं बस खेल ते तमाशा। ते हकीकत की ये फरमाया व इन्ना दारल आखिरत लहियल हयवान। तेरी असल जिंदगी आखिरत की जिंदगी। ये अल्लाह की फरमा रहे, मैं आसान करके मिसाल दे तौर पे अर्ज करा, तुसी अपना पुत्र भेजो बाहर परदेस विच या वीज़ा लग जाए बाहर सऊदी अरब चले जाओ, 3-4 साल बच्चा रह के वापस आ जाए, तनख्वाह भी ना भेजे, मापे पूछन की करता रहे तो कभी मैं सो के आ गया ते वालिदैन गिला करते ने बच्चा पैसे भी ज़ाया करके आया, परदेस गया सी ते कमाई भी नहीं करके आया, इत्थे आके हुण नवें सिरे तो कोई काम करेगा, कमाई करेगा। माँ बाप भी पछताते ने क्यों भेजा, पैसे ज़ाया हो गए, वक्त ज़ाया हो गया। आ जिहड़ा तू दुनिया ते आया, इत्थे आया परदेस, तेरा असल देश कोई होर है, तू आया इत्थे कमाई करन। इत्थे सौं ते नहीं ना, इत्थे आया कमाई करन वास्ते। इत्थों कमाई करके अपने देश जदों जावेगा ना ते जे ते कमाई करके गयो ते अगली जिंदगी हो जाएगी सौखी। ते जे इत्थे सो के टुर गयो फिर अगले जहान ते अपने असल देश च जाके फिर मुश्किलां भारियां पै जाणगियां। नौजवानों, मौत हर वेले इंसान को याद कर रही। रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, अल्लाह दे नबी हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम दी इजराइल दे नाल बड़ी यारी सी। हजरत इजराइल ने आप दी रूह ज़ियारत लई आवा। सुभान अल्लाह। एक दिन इजराइल अलैहि सलाम नु हजरत इब्राहिम अलैहि सलाम कह लगे तो मेरा याद है ते जदों मेरी मौत दा वेला करीब आवे ना ते जरा मैनू पहले पैगाम भेज दे, मैं तैयारी करके रखा। ये वो नबी है जिन्हों रब ने फरमाया वत्तखज़ल्लाहु इब्राहिम खलीला, फरमाया इब्राहिम रब दा यार है। सुभान अल्लाह। यारी होवे रब नाल, सुभान अल्लाह। ते रब आखे मेरा यार है ते ओ नबी जेड़ा रब दा यार है ओ हजरत इजराइल नु की फरमा रहे ने जदों मेरी मौत दा वेला करीब आवे मैनू पैगाम भेजी, मैं तैयारी करके रखा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। सानू कदे याद आया कि मैं भी मौत दी तैयारी करके रखा? कदों पैगाम साइयां दा आ जाए ते बुक्कल मार के टुरना पै जाए, तैयारी होई ना फिर सफर ते बड़ा दौराट है। फरमाया मेरा मौत दा वेला आवे ते तैयारी करन वास्ते मैनू थोड़ा वेला देवी, मैनू पैगाम भेज देवी। एक दिन अचानक इजराइल आ गए ते आख्या हुजूर चलिए, हाय हाय वेला हो गया। फरमाया तू तैयार से तैयार होके इज्जत नहीं करीदा, पैगाम नहीं भेजे। अर्ज की हुजूर मैं 3 पैगाम भेजे ने, फरमाया मैनू ते एक भी नहीं मिलिया। इजराइल अर्ज की लजपाल मैं देख रहा तो मेरे 3 पैगाम मिल गए। हाय हाय। फरमाया कौन लेके आया सी? अर्ज की नबी अल्लाह छोटे जे होंदे सो बड़े हो गए। सुभान अल्लाह। वाल काले चिट्टे हो गए। सुभान अल्लाह। पहले इंसान ने जिन्हां दे वाल चिट्टे हुए सन, आप तो पहले वाल कदे चिट्टे नहीं सकती थे। आपने जब सफेद वाल हुए ना ते आप अर्ज की अल्लाह एक ही है। अल्लाह फरमाया एक इज्जत है, एक बुजुर्गी। अर्ज की फिर मेरी बुजुर्गी जो और इजाफा फरमाया। इजराइल अर्ज की सोनिया वाल काले चिट्टे हो गए ते जवानी बड़े पा आ गया। आ जेडियां 3 निशानियां जदों छोटे हो बड़े हो, जो वाल काले चिट्टे हो जाते, जदों जवानी ते ताकत की जगह कमजोरी ते बड़े पा ले लवे, समझ आया करो मेरे आउण दा वेला हो गया। सुभान अल्लाह। ये मेरी निशानियां होंदी। अल्लाह दे नबी हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम ने फरमाया मैं तो जान ले तैयार हां, पर एक बार मेरा एक पैगाम लेके अल्लाह दी बारगाह च जा ते अर्ज करिए या अल्लाह एक पासे कहना इब्राहिम मेरा यार है ते एक तरफ मैनू मारन लगा है ते कदे यार ने भी यार नू मारे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। इजराइल पैगाम लेके अर्ज की या अल्लाह यार ते यार नू कदे मारे नहीं ते इब्राहिम फरमाते ने नाले यार बनाना ते नाले मारना।
اللہ فرمایا جا ابراہیم کو دوبارہ لوٹ جاتے جا کے کہہ کے آمین سونے اللہ فرماتا ہے یار یارانو کدے نہیں مار دے پر یار بلاؤں تو یاران نام بھی دے کر یار بلاؤں تو یاران نام بھی دے کر دے جدو اپنے انہوں بلاوے پھر انج بلانا ہے حضرت موسیٰ کلیم علیہ السلام فرماتے ہیں امام غزالی رحمت اللہ علیہ نے لکھیا آپ فرماتے ہیں کہ انسان نو مرن لگے اتنی تکلیف ہوندی ہے کہ جب ایک زندہ بکری دی کھال اتار لے جاتا جتنی تکلیف ہو سو بکری ہوتی ہے اتنی زیادہ مرن والے نو ہوتی ہے نبی کریم علیہ السلام نے موت دا منظر کے بیان فرمایا حضور نے فرمایا کہ ایک ململ دا باریک کپڑا ہوئے نرم تے نازک کپڑا انہوں گلا کر لیا جائے وہ مزید نرم ہو جائے حضور نے فرمایا انہوں اس طرح کر کے پھیلا کے بیری دے درخت دے کنڈیاں والے درخت دے سکیا جاوے جدو کنڈے اس کپڑے دے بیچ پھاس جاون فرمایا پھر پورے زور والا انسان اس کپڑے کو پکڑ کے زور نہ کھینچے جڑا حال اس کپڑے دا ہوتا ہے مرن والے دا اس تو بھی زیادہ برا حال جدو فرشتے او دی ایک ایک نس دے وچوں روح نو کھینچ کے نکال دے اس تو زیادہ تکلیف ہوتی ہے پر یہ بھی ایک موت ہے مگر ایک موت اور بھی ہے اس موت دے بارے فرمایا گیا کہ انج ہوندا ہے جویں مکھن چوں بال نکل سبحان اللہ پتہ بھی نہیں چلتا مکھن چوں بال کھڑے ویلے نکلے سبحان اللہ آخیا ایک پاسے موت دی اتنی تکلیف روح تے او بھی ہے ایک پاسے اتنی تکلیف تے روح تے او بھی ہے فرق کیوں تو گرامی قدر حضرات کسی اللہ والے نو خیال آیا کہ ایک ہی فرق ہے رات نو نبی پاک خواب وچ نظر آئے تے فرمایا سویرے اٹھ کے سورہ یوسف دی تلاوت کری جواب مل جائے گا ساری سورہ یوسف پڑھی تے بار بار پڑھی پر جواب نظر ہی نہ آیا اللہ فرماتا فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون اللہ فرماتا جے خبر نہ ہوئے علم نہ ہوئے تے پھر اہل ذکر کو لا جا کرو انہوں کو یہ نہیں فرمایا اہل علم کو فرمایا اہل ذکر کو سبحان اللہ قرآن پاک لے کے گئے تھے آخر یہ گل ذرا سمجھایا جی سرکار فرمایا تیرے سوال دا جواب سورہ یوسف وچ کی جواب ہے انہاں فرمایا یاد کر جے تو بی بی میں نہ مارے زلیخا نو تے آخر نہیں ملکہ ہو کے غلام نو دل دتا ہی جدو شریک میں نے مارنا میرے بابا جی تاجدار چورا شریف فرماتے ہیں عشق اس دن مکمل ہوتا ہے جدو کوئی یار دے میں نے مارے جدو کوئی یار دا میں نہ مارے اس دن مکمل ہوتا ہے جدو زلیخا نو مارے نہ سونے دا میں نہ لوکا نے آکھا ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی تھے آپ نے فرمایا نہیں تو سا میرا ماہی ہے جب ایک ہی نہیں تو کہہ لگی ہمیں کھا دے میں لمبی بات نہیں کرتا حضرت یوسف گزرے نا جدو نقاب سرکار کے تھوڑا جا تے ویکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن نہیں بولے دوسری سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَقَمْتَانَ عَيْدِيَهُ اللَّهَ وَكُلَّهَا سَلِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا یوسف دا جمال ویکھے آؤ عورتاں دی انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے خون بھی پیا نکلدا ہے انگلیاں بھی کٹ گئیاں درد بھی موجود ہے اور حسن یوسف میں حسینت سو گئیاں انہاں نوں نہ درد احساس نہ انگلیاں دے کٹڑے دی خبر ہوئی اللہ والے فرمان لگے مولوی صاحب جیڑا یوسف نو ویکھدا رہے اونوں انگلیاں دے کٹڑ دی خبر نہیں ہوندی جیڑا مرن لگیا محمد ویکھدا وے روح نکلن دا پتہ کیویں لگدا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت پر نبی دی دین تے پھر ہوئے گی جے جوندے نبی نہ کو واقعیت بنا کے رکھی ہو نبی دے آنکھیں لگے ہو حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ گزرے تے مائی نا چکی پہ چلاوے سبحان اللہ بابا فرید رحمت اللہ علیہ مائی وال ویکھے نا چکی وال چلدی تے روئی جائے ماری نو ویکھ لے کہ مائی دانے سٹ دی چکی جا جدو گیڑا لگاندی ہے نا تے آٹا بن کے نکلدا ہے مائی بڑی حیرت نہ ویکھ کے کہندی بابا رونا کیوں ہے
تے بابا فرید رحمت اللہ علیہ بیٹھ کے فرمان لگے چکی چل دی دیکھ کے فرید دتارو دعا پڑا بچ آن کے ثابت ریانا کو سبحان اللہ فرمایا اما میں پہ ویکھنا کہ تو دانے سٹنی ہے تے جدو چکی دا گیڑا لگانی ہے نا تے اکھلی دے وچوں دانے دی جگہ آٹا بن کر نکلدا پیس جاندے نے ککھ نہیں رہنا تے تیری چکی ویکھ کے مینوں دنیا تے آخرت دی یاد آ گئی کہ آ دنیا دا پوڑا ہے تے آ آخرت دا پوڑا تے انسان وچ پس اللہ اکبر کی بڑے گا حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے نے دین تے دنیا دوے سوکنا نے اللہ تے سوکنا ایک گھر وچ رہندیاں کٹھیاں تھی مولا علی فرماتے نے دین تے دنیا سکھیاں بہناں نے دو سکھیاں بہناں ایک وقت ایک انسان دے نکاح وچ نہیں رہ سکتی یا دنیا رہتی ہے تے یا آخرت رہتی ہے گل ایک رکھنی ہے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا نا سبحان اللہ آپ فرماتے نے او کرونا سبحان اللہ بھئی او کرونا بھکھا ہی رہندا جیڑا تو گھراں دا سانجا یاد کھیڑے رکھ لہیرے یا پھر رکھ لے راجا سبحان اللہ یا تے کھیڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے راجا سبحان اللہ رہنا ایک ہی ہے یا دنیا تے یا دین تو آنکھیں کے دین بھی رکھا تے دنیا بھی رکھا انج ہوتا نہیں بابا فرید فرمان لگے بھائی میں کیویں اپنے آپ کو سمجھاواں تیری چکی دے پڑیاں چ آ کے دانے پسی جا رہے کی بنے گا انسان آخرت تے دنیا چ پسی جا رہے بھائی کہنے لگے وے بابا ذرا نیڑے آ بابا فرید قریب گئے نا تے بھائی نے اس طرح کر کے چکی دا پڑا اٹھایا تے او کلی وال اشارہ کیتا او کلی دے نال جڑے دانے لگے سن سبحان اللہ او نہیں پسے مائی نے پڑے اٹھا کے آگیا سن فقیرہ رب دیا ذرا کن دلے دیکھو آلے تکلے بچ گئے نی جڑے بیٹھ کلی دیکھو دین تے دنیا تے آخرت تے دنیا چے پس کے مر جائے گا محمد دے دامن دی کلی نہ لگ جائے بچنا ہی تے محمد دے دامن دی کلی نہ لگ جائے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا باقی سارے گھاٹے چنے بچ دے ہو انہیں جڑے محمد دی کلی نہ لگ جائے تسی چاہتے ہو کہ آخرت میں کو مول پہ جاتے تو میری ملت نوجوانوں دامن مصطفیٰ نہ وابستہ ہو جو گرامی قدر حضرات حضرت عمر فاروق دا دور خلافت نوجوان شراب پی کے پہ جاؤ توجہ ہے میرے یہ موضوع ایسا ہے کہ یہ دیتے مفصل گفتگو کرنے واسطے میں وقت بھی درکار ہے میں ماحول بھی درکار ہے مگر میں چاہوں گا کہ تجھے خالی نہ جائے دامن دے کٹورے بھر کے رکھو خالی رکھو تے سیدھے کر کے میں آگے بھی مثال دینا ہونا کہ بارش برس دی ہوئے تے بندہ پیالہ الٹا رکھ دے تے نہیں بھر دے سیدھا رکھے تے سبحان اللہ پیالہ سیدھا رکھیا جی سائیں بھر کے بیٹھے صوفیاء فرماتے نے در جوانی توبہ کردن شیوہ پیمبری وقت پیری گرگ ظالم بے شبت پرہیزگار صوفیاء فرماتے نے جوانی بیچ توبہ کر کے پیغمبرہ والا کر سبحان اللہ
بڑھا ہو کے تے بھیڑیا بھی کہتا ہے بگیاڑ بھی کہتا ہے میں شکار نہیں کرتا کیوں نہیں کرتا ہوتا ہی نہیں جدو گناہ کرنے کی طاقت ہی ہو تو گناہ چھوڑ جدو طاقت ہی نہ رہی ہو تو آکھے میں گناہ کرتا ہی نہیں ہو چلیا کرتا نہیں ہوتا نہیں اللہ فرماتا دیکھ والی میری بارگاہ چاہت سیفہ اولئک یبدل اللہ سیئاتہم حسنات تو معافی مانگ توبہ کر میرے نال یاری لا پھر میں تیرے گناہ نیکیاں جنہ بدلان دے رب کو حضرت عمر فاروق دا دور خلافت مدینے دی گلی تے نوجوان شراب پی کے نشے چ دھوت جا رہے آج بھی کئی نوجوان نے وہ شراب نو شغل سمجھ کے پی رہے اللہ یاد باللہ آج معاشرے دے اندر لوگ شراب نو فیشن سمجھ کے پی رہے مگر یاد رکھیے گا میں صوفیات یا کتابت پڑھیا کہ شراب اس ویلے تک شراب نہیں بنتی جب تک وہ شیطان پیشاب نہ کرے شراب اس دن شراب بنتی ہے ہمیں تسی لاکھ سال بھی رکھ دے شراب اس وقت تک شراب نہیں بنے گی جب تک شیطان پیشاب نہ کرے ان آپ بھی سوچ لو کی پیتے ہو بن گئے شراب نشے چھ خود مدینہ دی گلی چھ نوجوان جا رہے اچانک دی نگاہ اٹھی تو نے دیکھا کہ حضرت عمر فاروق آ گیا سبحان اللہ او دا تے نشہ اڑ گیا خیال آیا کہ او عمرین نے کدے تلوار نے اپنے تے بیگانے دا فرق نہیں کیتا انہاں تے گردن اڑا دینی شراب دی بوتل بھی ہاتھ وچ منہ جو شراب دی بو بھی آ رہی ہے بھی شراب دے نشے وچ ہاتھ وچ بوتل بھی پکڑی انہیں دائیں بائیں دیکھا کو گلی ملے تے میں دوڑ جاؤں کوئی گلی نہ ملی ادھر عمر فاروق قریب آگے تو انہوں یاد ہے بدر جدو کوئی راہ نہ لبے ہو دونوں رب دلال رب دلال سبحان اللہ وہ بابا جڑا ساری زندگی مسیحتے نہیں آیا جدو نوہ تے پتر تھکے مار کے گھروں کٹ دینا تو بابا مسیحتے آ جاتے اللہ آواز ہوتی ہے ہون بھی آگے ہون بھی قبول قبول ہے نوجوان نے دائیں بات دیکھا کو گلی ملے کو موڑ ملے میں دوڑ جاوا پر راہ نہ ملیا ادھر حضرت عمر فاروق قریب آگے وہ دیا کھانے چاتھروں آدھی کتاب آگئی سبحان اللہ میاں بابر حیونی صاحب اس نوجوان اس طرح کر کے آسمان پر دیکھیا تیروں کے کیا لگا میرے گناہ والا تیرا کی بگڑیا میں بڑا گناہگار عرض کر دیا اللہ بڑا پاپی نے گناہ کیا والا میں سنیا ہے کہ میرے برگا گناہگار کوئی نہیں تیرے دیا بخشن ہار کوئی نہیں عرض کر دیا اللہ آج معافی منگنا وا پکی توبہ کرنا وا آج کدے میں نے عمر کھل بچا لوے تیرا میرا وعدہ شراب دے دینے نہیں جوانا آج کردہ ساری زندگی پردے پانا والے آج بھی پردے ہی پانے آج کی دیا اللہ معافی دے دے یا اللہ معافی دے دے یا اللہ معافی دے دے رو رو کے کر لگا فضل تیرے دی آس قریبا ادھر عمر فاروق کے نیڑے آگیا میرے بار بیکر لاہور دے نوجوانوں نے شراب دی بوتل ہوتے چادر لپیٹ لی اس طرح ادھر حضرت عمر فاروق قریب آگیا آپ نے پتا سی یہ آدھی شرابی یہ شراب پین دی عادت ہے یہ شراب پین دے آپ نے قریب آگے نا اپنی جلالت نہ روک دب دبے نہ فرما لگے کتھوں آئے ہیں ایسی حضرت عمر فاروق دی حیبت ہو دے دل تے چھا گئی وہ دے لبا جو نکل کے کہنے لگا حضور میں دودھ لے کے پیا ہوگا سبحان اللہ کی لے کے دودھ لے کے دودھ لے کے آپ نے فرمایا دودھ کی تھی کہنے لگا جی آپ بوتل لیتے فرمایا کپڑا کیوں لپیٹے کہنے لگا جی دودھ گرم بڑا سی نا تے بوتل پکڑی نہیں جا رہی تے میں کپڑے چلو لپیٹے سبحان اللہ آپ نے فرمایا کپڑا اتار وہ دا دیکھ اتنا پانی ہو گیا نالے کپڑا اتارے
نالے آسمان پر بے کے رو کے آکے کدے آج بچا میں آج بچا میں میری ملت اور نوجوانوں حضرت عمر فاروق جدو ویکھیا نا کپڑا اتریا تے وچ بوتل تے بوتل وچ گرم گرم دودھ بوتل شراب دی تے وچ گرم دودھ حضرت عمر فاروق بوتل پکڑی تے ایک باری بوتل تے ایک باری نوجوان ول ویکھ کے فرمان لگے محمد دے عشق دے سکول دا پڑھیا پتہ تینوں بھی ہے تے پتہ بھی سچی دسی کیتا کی سچی دس کیتا کیا او دی چیخ نکل کی رو کے کہنے لگا کچھ نہیں کیتا ترلائی کیتا میں ترلائی کیتا ہے حضرت عمر فاروق پھر کے سینے نال لایا فرمایا گل پکی ہو گئی اس رب نے دسیا جب توبہ کر لوے شراب کا دودھ بھی بنا سکنا گناہاں دیاں نیکیاں بھی بنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آستانہ عالیہ چورا شریف ہاتھ چوک کے بولو یار جب میں ہولی بولے میں دیکھنا سی جیڑا جیڑا چورا شریف کا پیار کرتا ہے ایک باری اٹھاؤ تو میں ہاتھ چوک کے ذرا جیڑا شہنشاہ ہے چورا شریف کا غلام ہے ہاتھ چوک کے آستانہ عالیہ چورا شریف آستانہ عالیہ چورا شریف آستانہ عالیہ چورا شریف محمد عمران رشید صاحب زندہ محمد عمران رشید صاحب زندہ محمد حسین صاحب پتہ چلا دیر میرے تیرے والوں میں ادھروں دیر کوئی تیری میری دیر ہے کہ اسی واپس نہیں جا رہے لوٹ آؤ بس کرو بڑی ہو گئی بڑے گناہ کر لیں رات نو ساؤں لگیا ایک منٹ اکھیاں بند کر کے سوچیا کرو آج میں گناہ کتنے کیتے تھے نیکیاں کتنیاں کیتیاں سوچیا کر میں تین ٹائم جڑے رب دا رزق کھادا اس رب دی بارگاہ جو میں کتنا کو شکر ادا کرتا میری ملت و نوجوانوں انسان دی جڑی سب تو قیمتی متاع ہے نا جڑا سب تو قیمتی خزانہ ہے وہ وقت ہے دولت بینک چ رکھ دیو نا اصل تیری دولت ہے تیرا وقت ہے جنہوں تو ضائع کری موبائل سے فیس بک واٹس ایپ جنہوں ایسا نشے سے شیطان نے لگا دیتا ہے اس قوم کو وقت کی قدر ہی نہیں اللہ نے تینوں بڑے قیمت جے سانس دیتے نے تھوڑے سارے اپنی عبادت واسطے تو انہوں موبائل تے ضائع کرتی کرے تیری اصل قیمتی متاع تے تیرا وقت سی جب وقت کی قدر کچھ نہیں تھی کسی اس بچے کو لو پوچھ جدہ سویرے امتحان ہے اس بچے نے پوچھ جدہ سویرے پیپر ہے انہوں پوچھ وقت کی قدر کیوں کہندہ کہتے تھوڑے جتنے اور ملتے ہیں تیاری کر لوں وقت کی قدر کچھ نہیں تھی کسی مریض کو لو پوچھ جڑا آخری سانس ہوتے ہیں کیا بات اپنا وقت ضائع نہ کرو بہت خوب بہت خوب ایک منٹ وچ تقریباً انسان 9 باری قل هو اللہ احد پڑھ لیتا ہے پوری سورہ اخلاص 9 مرتبہ پڑھ لیتا بندہ آستہ بھی پڑھی تھی ایک منٹ وچ 9 مرتبہ پڑھ سکتا ہے ایک بار پڑھیے 10 پارے دا ثواب ہے 3 بار پڑھیے قرآن مجید دا ثواب ہے سوچ تو ایک منٹ وچ 3 قرآن پڑھ سکنا ہے سبحان اللہ وقت دی قدر اپنے سانساں دی قدر کر تیری قیمتی متاع ضائع ہو رہی ہے انہوں ضائع نہ کرو اپنی زندگی نو قیمتی لمحات وچ اللہ دی یاد عبادت وچ گزارو جو دم غافل سو دم کافر سبحان اللہ بس جو دم غافل سو دم کافر اپنے ہر سانس کو اپنے رب دے ذکر دے نال مزین کر کے رکھ پھر سانس آوے تے کرے اللہ اندر جاوے تے آکھے سبحان اللہ اپنے اس سانساں دی تسبیح بنا رہی سبحان اللہ
اس تسبیح تے رب دا ذکر کریا کر آج جڑی سانساں دی تسبیحات ہے اپنی زندگی دے سانساں دی حفاظت کرو اپنی اکھیاں دی حفاظت کرو اپنے جسم دی حفاظت کرو یہ رب نے تانوں دیکھو نا اے پرانا زمانہ ہوندا سی نا تے مائی دا چرخہ خراب ہو جانا تو انہیں گوانڈر نے کہنا اے ذرا اپنا چرخہ ادھارا دے میں 2-4 دن مائی نے ادھارا بابا جی چرخہ دینا تے بی بی نے مائی نے لے کے چرخہ کتنا اس چرخے دے نال مائی نے ادھارے چرخے نال پونیاں کتنیاں انہاں پونیاں نو وہ جڑی دھاگے کتنے پونیاں کت کے تے پونیاں رکھ لینیاں آپ انہاں نو بیچ کے پیسے کمانے آپ تے چرخہ مالکا پھر واپس لے جانا ادھارا آج جڑا تینوں جسم دا چرخہ رب نے دیتا ہے اے تیرا نہیں اے سائیاں ادھارا دیتا ہے اے دینا چرخے دے نال کمرہ دی پونی کت چرخہ مالکا واپس چرخہ مالکا اپنا واپس لینا تینوں تو دیتا ہے پونیاں کتر واسطے تو جسم دے آرے لگ جائے تو ایسے چرخے نو سواری جا رہے ہو جھلیا پونیاں کت عملہ دی پونی کت گرامی قدر حضرات وقت شہنشاہ ابراہیم بن ادھم بلخ دا تاجدار خاندانی شہنشاہ باپ دادا پردادا شہنشاہ نوکرانی بستر پہ بچھاوے تھے اچانک بستر بچھاتے نوکرانی نے جدو بادشاہ دے مہم والی بستر تے ہاتھ پھیریا نا کہ ایڈا نرم تے گداز بستر تے بی بی نو خیال آیا نوکرانی نو ایڈے نرم گداز بستر تے جدو بادشاہ سودا ہوئے گا تے کنی کو مٹھی نیند آ دی کوئی نہیں دیکھ رہا تے 2 گھڑیاں لیٹ کے نہ دیکھا وہ لوڑی وہ نوکرانی وہ باندھی بستر تے لیٹ گئی تھکی ماندی سارے دن دی بادشاہ دے نرم خداد بستر تے ستی لیٹی تے نیند آگئی سو گئی پتہ نہیں کتنی دیر لیٹی رہی کہ بادشاہ آ گیا ابراہیم بن ادم نے دیکھا کہ میری لوڑی تے میری نوکرانی ہو کے تے میرے بستر تے لیٹی کو کی آکھے گا فوراں جلاد نو بلایا کہ نو کوڑے مار سوتی نوکرانی میں جو جلاد نے پہلا گھوڑا مارے ہڑ بڑا کے اٹھی نیند خبارے روئی جاری پے در پے گھوڑے پہ لگ دے بادشاہ گول کھڑا ہو کے دیکھ رہا نوکرانی روئی جاری جب وہ دا ہوش سنبھلیا انہوں خیال آیا کہ میں کیوں مار پہ گئی تو سمجھ گئی کہ میں تے بادشاہ دے بستر تے لیٹی سا میں اس جرم دی سزا پہ ملدی تے ہنس گئی سبحان اللہ ابراہیم بن ادم نے جلاد نے اشارہ کر کے روک کے تے آنکھ لگے تینوں مار پہ دی تو ہنس نہیں ہے مذاق کر رہی کہنے لگی میں بادشاہ میں اس واسطے نہیں ہنسی پوچھیا وجہ کی ہے کہنے لگی بادشاہ میں اس واسطے ہنسیاں بستر بڑا ظالم ہے آپ نے پوچھیا کی میں کہنے لگی میں بادشاہ 2 گھڑیاں لیٹیاں اتنی مار پئی ہے میرا کی بنے گا تو نے ساری زندگی لیٹ جانے ظالم بستر ہے والا 2 گھڑیاں لیٹی ہے دیتے تھے اتنی مار پئی تھی تو ساری زندگی گزاری تو سوچ پھر کی بڑے نوکرانی کل کی ابراہیم بن ادم دا دل تے چوٹ لگی رات میں بستر تے لیٹے تھے جب نیند نہ آیا نوکرانی دی گل یاد آیا ادھی راتوں رات ڈالی تھی اچانک بادشاہ نے اپنی چھاتے کسی دے دوڑن دی آواز آئی خیال آیا کہ نہیں جرت ہے کہ ادھی رات میرے بادشاہ نے محل دی چھتے آ کے تو میرے آرام سے خلل ڈالے کون انہی جرت کر سکتے اٹھ کے کھڑکی کھولی اپنی گردن باہر نکال کے چھت وال ویکھیا تے کہنے لگے کون چھت تو ایک عجیب مخلوق نے نیچے وال ویکھیا تے کہنے لگی ابراہیم بن ادم سو جا ساڈا اونٹ گواچ گیا وہ پہ ڈھونڈ گیا ابراہیم بن ادم کہنے لگے مت ماری گئی کدے گلیاں چ گواچے اونٹ بادشاہاں دی چھتاں تے لبے نے اونٹ بھی کدے چھتاں تے چڑھے اس مخلوق نے جواب دے کے آکھا ابراہیم بن ادم جے گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے تے انج دے بستریاں تے سو کے رب بھی نہیں لب ایویں دے بستریاں تے سو کے رب تے نہیں لب دے کو بادشاہ سی نا کہ انہیں نظارہ کیتا سردیاں دے رات میں انہیں اپنی کھڑکی کھول کے بیٹھے تھے باہر آؤ سڑک دے فٹ پاتھ دے کنارے دے کے درویش لیٹر دی تیاری پہ کرے ادھا کمل انہیں پھٹیا پرانا نیچے تے ادھا اوپر لے لیا بادشاہ نو خیال آیا میں ہیٹر والے کمرے چ لیٹے ہاں تے بیٹھا ہوا تے منو سردی لگ رہی کہ درویش ہے تے سڑک دے کنارے پہ لیٹ دے پاٹا کمبل لے کے
یہ رات کیویں گزرے گی صبح ہوئی تے بادشاہ نے کسی نے پیغام دے کے آکھیا درویش نو ذرا دربار وچ لے کے آ درویش دربار وچ آیا نا تے بادشاہ نو خیال آیا مینوں پوچھاں تے صحیح رات کیویں دی گزری کہنے لگا بابا رات کیویں گزری عمرا وزراء رؤساء بیٹھے سارے تے فقیر نے انج بادشاہ دے چہرے وال ویکھیا کہنے لگا بادشاہ کچھ تیرے ورگی گزر گئی کچھ تیرے نالوں چنگی گزر گئی بادشاہ بڑا حیرت زدہ ہو گیا تے فقیر نو کہنے لگا میرے ورگی تو کیویں گزار گئی تے میرے نالوں چنگی دا تو تصور کیویں کر سکنا میں ہیٹر والے کمرے تے رات مخملی بستر تے گزاری تو سڑک دے کنارے پٹیا پرانا کمبل لے کے لیٹے ہوں تو میرے ورگی کیویں گزاری تے میرے نال چنگی کیویں گزاری بابا کہنے لگا بادشاہ تیری بھی اکھ لگی میری بھی جدو اکھ لگ جے پتہ نہیں ہوتا میں محل وچ سندا کہ فٹ پاتھ تے سندا کہنے لگا بابا تو بھی سو گیا میں بھی سو گیا تو محل جو سندا تینوں نہیں خبر میں محل وچ میں سڑک دے کنارے سندا خبر نہیں سڑک دے کنارے آدھی رات تو بھی سندا رہیا میں بھی سندا رہیا جدو رات ڈل گئی سندا رہ گیا میں اٹھ کے اپنی یاد شروع کر دی تھی جڑی سنیا گزر گئی کھونی گزر گئی جڑی اپنی یاد وچ گزری تیرے نالوں چنگی گزر گئی سیدی مرشدی سیدی مرشدی کیا بات مخلوق نے آکھیا بادشاہ انہیں دے بستریاں تے سوں کے رابط نہیں نہ لابتا رات جاگدیاں گزر گئی اگلے دن بادشاہ سلامت اپنے تخت تے بیٹھے تے سارا بازار تے سارا دربار سجے اچانک ایک پھٹے پرانے کپڑے والا بابا دربارے جایا تے اس طرح نظر دوڑا کے نہ تے بابا کہنے لگا بادشاہ آپ تیرا مسافر خانہ میں کوئی چنگا نہیں لگا ابراہیم بن ادم تڑپ کے کہنے لگے بابا آپ کو جو ہوش کر میرے باپ دادے نے اربا خربا روپیہ لگا کے محل بنایا تے تینوں مسافر خانہ لگ رہا ہے بابا کہنے لگا بادشاہ اوسا نہ کر میں دس اس تخت تیرے تو پہلے کون بیٹھتا سی آکھے میرے ابو تیرے ابو تو پہلے کون سی آخر میرے دادا دادے تو پہلے آخر پردادا تے بابا کہنے لگا تیرا پردادا کتھے ہوئے سبحان اللہ آخر ادھر ٹور گئے آخر دادا کتھے کہنے لگا ٹور گئے آخر ابو کتھے وہ ٹور گئے تے بابا کہنے لگا ٹور تو بھی جانا ہے تے جتھے ٹکدا ہی کوئی نہیں کوئی آ رہا کوئی جا رہا ہے مسافر خانہ نہ کھاتے ایک کو دن جب چوٹ تیسری دل تے لگ گئی ابراہیم بن ادم نے اپنا شہنشاہی تے اپنا شہزادے تے بادشاہ والا لباس پھاڑ کے اتاریا تے فقیراں والی گدڑی پا لی سبحان اللہ فقر دی گدڑی پا کے نا تے محل جو باہر نکلے تے موڑ کے اس طرح محل ول بیٹھ کے نا فرمان لگے میں چلیا جنہیں رکھنا رکھ لوے میں چلیا جنہیں رکھنا ہے انہاں فرما کے او بابے جا کے دریا دے کنارے ککھاں دی کلی والی تے اللہ دا شروع کر دیتی آپ دا جڑا وزیر سی انہیں محل رکھ لیا تے وہ بادشاہ بن گیا وقت گزریا ایک دن وہ وزیر جڑا بادشاہ بن گیا اپنا لشکر لے کے دریا دے کنارے تو گزریا تے ویکھیا ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھ کے نا تے سوئی دے نال اپنی گدڑی پہ سی سبحان اللہ گدڑی سی بادشاہ نے دیکھا یہ تے میرا بھی بادشاہ ہے سواری تو اتریا تے ہاتھ جوڑ کے عرض کردہ سونیا کتھے شہنشاہیاں کتھے محل کتھے شہزادگیاں نازاں دی زندگی تے کتھے سونیا گدڑی پہ سینے ابراہیم بن ادم کوئی جواب نہیں دیتا آپ نے اپنی سوئی دریا جو سٹ دیتی ڈالے فرمان لگے مچھلیوں میری سوئی واپس کرے آجے دیا مچھلی اپنے لبا دے در سونے دی سوئی لگے آیا فرمایا سونا پیچھے بڑا چھڑے آیا میری لوہے دی سوئی واپس کرے آجے مچھلیاں دی سردار اپنے لبا دے در لوہے دی سوئی لگے واپس آئی آپ نے سوئی پکڑی فرمان لگے بادشاہ بس او شاہی چنگی شاہی کے آپ بادشاہی چنگی سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی
گرامی قدر حضرات اللہ فرماتا دنیا دی زندگی کا کھیل تے تماشا ہے اصل زندگی تے آخرت دی زندگی تے جنی محنت اس دنیا نو سنبھالن واسطے کرنا ہے تو ادھی محنت کرے تو اس دنیا نو سنبھالن دی کرنا یقین تیری دنیا اب بھی سمجھ جاوے تے آخرت بھی سمجھ جاوے تو میری ملت دیو نوجوانوں کوشش کریا کرو جتھے موبائل تے وقت اتنا گزار دیو نا فضول انہی دیر مدنی چینل بیچ لیا کرو سبحان اللہ سبحان اللہ رب رسول دی گل ملے گی جی تیرا ٹی وی ویکھن میں دل کر دیتا ہے پھر وہ ویکھنا کہ تو تنو فکر آخرت لگ جاتے یہ دعوت اسلامی نے احباب تشریف فرمائے انہیں مدنی چینل شروع کر کے نوجوانہ دی تہذیب بدل دیتی داڑیاں چہرے تے حضرت علامہ مولانا محمد الیاس افطار قادری پوری دنیا دے اندر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے نام دے ٹنگ کے بجائے سبحان اللہ چہرے تے داڑیاں سج گئی مرشدی افطار پر مرشدی افطار پر مرشدی افطار پر سرکار کی غلامی دعوت اسلامی سرکار کی غلامی سرکار کی غلامی سرکار کی غلامی سرکار کی آمد انٹھار کی آمد آقا کی آمد ہر صحابی یہ نبی ہر صحابی یہ نبی ہر صحابی یہ نبی جنتی جنتی لباس نبی پاک دی سنت کے مطابق پہنو 11 دے لباس چھلو کدے سیکھنو بھی بیکھا جے انہیں حضور دی سنت سمجھ کے کوئی لباس پہنے کدے کسی انگریز نو بیکھا ہوئے انہیں حضور دی سنت سمجھ کے داڑھی رکھی کدے کسی ہندو نو دیکھا انہیں تلک اتار کے کہ امامہ شریف بندے ہوئے ساڑھے نبی دی سنت سمجھ کے نہیں تے انہوں نے تیرے نبی دا رنگ نہیں پسند تے تینوں بھی اپنے نبی دا رنگ نہیں تیرے سبحان اللہ اپنے نبی دا رنگ چھوڑ کے کدے انگریز دا کدے ہندو دا فیشن تے لوگ پسند میری ملت دے نوجوانوں لباس نبی پاک دے لباس ورگی پہنو رنگ چڑھانو اپنی ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا آج انہیں کریمہ دے ہوتے چہرے چٹے کرنے واسطے تے سفید اپنی چمڑی بناونے واسطے انہیں پیسے لگا دیو نا میں قسم رب کعبہ دی لکھا روپے لگا لو چہرے تے ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا نہ چٹی چادر عملہ والی داغ نہ لاویں جنیاں مڑ آنکھیں کر رہا ہوں قیامت ہائے ربا کی بنے سبحان اللہ سائیں دوواں جو ایک پڑھ لو یا وہ گھڑی رل بیٹھن والی اچھا یا پھر لکھا لکھاں دے وچ جو ساڈے وہ بھی پڑھ دیں پڑھ دے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے او گھڑی رل بیٹھن والی جد یاد بندے نو آوے قسم خدا دی قسم خدا دی وہ چیر کلے شیر سنا دے میں نہ سنا ہوا کہ حق تلفی ہو جائے گی بنن چندن دلاسانی خدائی پیر چم دیئے بنن چندن دلاسانی آستانہ
عالیہ چورا شریف، آستانہ عالیہ چورا شریف. ایک شعر میں بھی پڑھا شہنشاہ چورا شریف کی بارگاہ میں کون کون سبحان اللہ کہے گا ذرا دونوں ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ. شاعر لکھتا ہے کہ سے عشق والی حق کا بات ہونا، سے عشق والی، سے عشق والی، سے عشق والی حق کا بات ہونا، حق عشق والی ایویں پھڑک جاندی اور نک لکا کے کریے گلا ساڑھے پیر نو گل لڑک جاندی، نک لکا کے کریے گلا ساڑھے پیر نو گل لڑک جاندی. اور سادہ رابطہ چورا شریف کی قریب آلے سانو دکھ پہنچے تار کھڑک جاندی، سانو دکھ پہنچے تار کھڑک جاندی. اور بیجا یوسف چورا شریف کا در کھل کے تو سیدھی مدینے نو سر آخر پہ میں دو چار لمحہ میں بس حضرت دائی قلبی والا واقعہ سنا کے میں اجازت چاہوں گی. اللہ صاحب کو ساری چیزیں کے عمل دی توفیق عطا فرمائے. اللہ صاحب فکر آخرت اپنے موت دی تیاری دی توفیق نصیب فرمائے. حضرت دائی قلبی رضی اللہ تعالیٰ عنہ والا واقعہ روزانہ تسی سنتے ہو روزانہ کا زبانہ میں اختصار نہ کر دے مگر نبی پاک نے مدینہ دی گلی جو ملے حسن اینا سی کہ چہرے تے نقاب رکھ دے سکتا. سبحان اللہ. عورتاں دروازے پیچھے چھپ کے رستہ اڑیک دیا سنشاہ محقق نے لکھیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سونے لگے رات میں دعا کی تھی اللہ مرزق الاسلام و دحیت قلبی. عرض کی تھی یا اللہ انہا سونا بنائے تو دوزخ جو ساڑا نہیں بنائے انہا میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے. سبحان اللہ. صبح دائی قلبی روتے آگے عرض کی تھی سونے اور پیغام سنا جڑا اللہ نے دے کے بھیجے. اللہ دی وحدانیت ربوبیت الوہیت دا تے اپنی ختم رسالت دا اعلان سنایا. عرض کی تھی سونا میں کلمہ تے پڑھ لواں میں گناہ یہ نہیں کہ اللہ معاف نہیں کرنا. حضور فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جیڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہنا. سبحان اللہ. کلمہ پڑھیا پھر رونے. حضور فرما ان کے رونے. عرض کی تھی یہ مدینہ دے قریب ہی میرا گاؤں تے اپنے قبیلے دا سردار 700 افراد کا قبیلہ ہے. ایک گناہ ایسا کیتا اللہ نے او نہیں معاف کرنا. میرے قریب فرما بھی سنا. عرض کی تھی سونے اسی قبیلے والے پتر پال لینے ہیں تے بیٹیاں زندہ ہی دفن کر دیتے ہیں تے میں اپنے قبیلے دی 70 بچیاں زندہ دفن کر کے آیا. نبی کریم زاروں کے تار روکے اللہ نے فرمایا بابو روو نہ تے انہوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے تے آئندہ نہ کری. سبحان اللہ. معافی مل گئی پھر رو رہے. حضور فرما ہون کیوں رونا. عرض کے لیے حبیب کردگار سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم عجبی کو گناہ یاد رب نے او نہیں معاف کرنا. فرما او بھی سنا. عرض کی تھی میرے گھر بچی بچے دی ولادت کا ویلا سی تے میں دور ہندوستان دے کسی ملک وچ کئی سال تجارت لے جا رہا سی. بیوی نے کہہ کے دیا پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. عرض کی تھی پہلے جب پالا ٹر گیا کئی سال دے بعد آکے جدو میں دروازہ کھٹکایا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھولے تے میں نے پوچھ دیئے تو کون ہے. میں پوچھا تو کون ہے. انہاں تیاں نو پیوان تے مانو دیکھو اور کیتا جاتا ہے کو بھائی اپنی بہن نو چھڑک مارے نا تے وڈیرا جب باپ تڑ کے کہندا ہے میری تی نو چھڑکا نہ مارو یہ تہاڈا کچھ نہیں کھاندی ہے تے پیو اجے جیوندا ہے. تیاں دے پیوان تے مان بن جاندے. بھابیاں تو ڈردیاں عید دے دن بھی آ جاواں تے ویراں تو نہیں منگدیاں بڑے باپ تو منگدیاں نے کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا ہے بھائی انکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کردا. داہیہ قلبی عرض کی تھی سونے جدو میں بچی نو پوچھا نا تم کون ہے. وہ بچی جنہیں باپ اجے ویکھے نہیں انہوں باپ تے بڑے کنہ کو مان سی کہہ لگی آن والے ہم اپنے ابو دی بیٹی ہوں. سبحان اللہ. اپنا نانی دسیا کہہ لگی میں اپنے باپا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں میں سے گھر دا مالک کروں.
ازگی دی کملی والے میں نیا کھا بچی نے میری انتا نو جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیری نوا ویکھ بھی رہی آؤ ازگی دی سونے بچی نو دھگا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے وہ دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا پرینا تیری بیٹی اپنی ماں دی جانے ازگی دی کملی والے بچی دی صورت میرے نال مل دیئے یعنی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا اپنی بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آیا کھنائے سبیاں دفن کر درے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آؤ اپنی بیوی نو یا کھلو تیار کر میں دفن کرے آؤ کوئی میں نو بیٹی دبا بناؤ یا کھے ارد کی دی سنے خودی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا مرینا کہ دی ماں مر جائے گی ارد کی دی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل مر جا رہے آؤ وہ بیٹی راج میرا منہ چم دی ہے میں پیار کر دی ہے کالے کہہ دیئے بابا کتے ٹر گیا سے میں تیری نوا ویکھ بھی رہی آؤ تے بابا آگے تمہیں جوڑے لے دے بابا کھلونے لے دے آجا نان کے چلنے آؤ ازگی دی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والے آج جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دو پٹے ناوال میرا مسینہ صاحب کر دی ہے میں نو پانی پینا دی ہے کہنے کر دی بابا چھاوے آ جاؤ بڑے سالہ در تھکے آیا آئے آجا گھر چلنے آؤ ازگی دی سونے میں بچی نل بول دائی نہیں اولادہ والے ہو آج بھی ادھی رات میرے باپ گرے آوے آج بھی پتر سو جا دے آج بھی دھیئے کو دیا نامہ امید دیا آج بھی باپ گرے آوے پتر کو نصیبہ والا باپ دے سینے لگ دائی آج بھی دھیئے دوڑ کے بیون جب مار لے دیا ازگی دی کملی والے آ کہنے لے قبر تیار رہی او بچی قریب ہی قبر جلد کا مارے آؤ بچی دیا چیخ نکل گئی آؤ میں مٹی پاتا رہے ہوں نکے نکے آنکھ جوڑ لے کہنے لگی بابا مرینا میں تیری علاوہ ویکھ بھی نہیں آؤ اے بابا مرینا میں تیرے باجا مار بھی نہیں آؤ اے بابا مرینا کہ میری صورت جبھی نہیں لگی کدے سامنے نہیں آواگی کہ بابا مرینا میں ایک جوڑے زندگی گزار دے واگی بابا مرینا میں کھلونے بھی نہیں مگدی بابا مرینا میں ناؤن کے بھی نہیں جاندی ازگی دی سونے اندر سنایا مٹی پاتا رہا بابا بابا کر دی رہی کمی والے آؤ میری راتا دی نیند مک گئی آؤ میرے دن دایا رام ختم ہو گیا آج بھی رات رو لیٹ نہ ہو کرنا چوریا بابا بابا دیا بابا دیا ہاتھ جوڑ کے کہنے لگی بابا یہ بھی نہیں کہتی مری نہ ہو تیری بیٹیاں مار جاؤ پر جا دیوار دس جاؤ میرا قصور کی ہے ازگی دی سونے مٹی پاتا رہے آؤ بچی نے آؤ سماؤ نبل بکھے آؤ کہنے لگی میلی چھت والے آؤ اتنا بیٹیاں نو پیدا کیوں کرنا کدو تک مردیاں آگی آؤ کہنے لگی ربا سنے تیرا ایک نبی ہونا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نوال لاؤنا ہے کہنے لگی میں آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں پر چلیاں نہیں ازگی دی کملی والے بچی دفن ہو گئی تیرے آقا کے نام رہے سرکار کی داڑھی مبارک تارے ہو گئی مسجد نبی دی دیواروں چھپونے نکل آیا صحابہ دھڑا مار کے رو رہے اس لیے آگے دایا چپ کر جاؤ جو پہ نبی
جڑی محمد یہودی کم کر دی ٹر گئی سبحان اللہ دوسری باری گل سنا یہ ذل فرما ایک باری پھر سنا تین باری گل سن کے سید عالم اتنا روئے میرے نبی فرما سنو جڑے بیٹیاں نال پیار آقا علیہ السلام نے فرما جب رب دو بیٹیاں دے ایک حدیث فرما تین بیٹیاں امام ترمذی فرما حضور نے فرما جب رب دو پہنا دے وہ میری سنت سمجھ کے بیٹی کے بہن نال پیار کر کے جوان کر کے شادی کرے سید عالم نے فرمایا قیامت میں جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی بولی تے نہ دی سبحان اللہ جس ویلے تشریف لے آیا کل عالم دا بادی دھیاں نو بھی عزتاں میریاں ہر جگہ سے خالی اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے سب سنا کے رب تعالیٰ ساتھ ہوگی توفیق کرائے فرمائے آمین و آخر دعوائے الحمدللہ رب العالمین